دوستو، یہ گھر بھی توڑ دیا گیا۔ 1947 سے پہلے کا بنا یہ خوبصورت گھر چوبارہ، یہ اس کا فرنٹ ہے جو بالکل یہاں پر کھنڈر کا منظر پیش کر رہا ہے۔ یہ آپ دیکھیں، یہ سیکنڈ فلور ہے اس کا، دوسری منزل۔ یہ بھی جناب اب ماضی کا حصہ بن جائے گا۔ بہت ہی اپنے دور کا خوبصورت گھر پسرور شہر میں واقع ہے۔ یہ آپ دیکھیں جناب، یہاں پہ اینٹیں، ملبہ جو ہے نا وہ اٹھا کے باہر پھینکا جا رہا ہے، ٹھیک ہے۔ یہ گھر جناب آپ دیکھیں، بہت لگژری گھر تھا۔ اور یہ گلی میں میں کھڑا ہوں، میں دکھاتا ہوں آپ کو کہ جو باقی اس گھر کا حصہ بچا ہے وہ کیسا ہے۔ یہ ہے وہ حصہ جو اس گھر کا، آپ اندازہ کر سکتے ہیں کہ کتنا خوبصورت گھر ہوگا۔ کھڑکیاں، دروازے، روشن دان، بہت عالی شان حالت میں یہ گھر تھا۔ اور یہ جناب وہی پہ پارٹیشن سے پہلے کا بنا ہوا ہے۔ یہ آپ دیکھیں، یہ گلی میں اس کا دروازہ، وہ سامنے ابھی دروازہ آ رہا ہے، وہ دیکھیے گا کتنا خوبصورت ڈبل سٹوری، دروازہ بھی ڈبل سٹوری ہے۔ یہ آ گیا، یہ جو فرنٹ سے گرایا جا رہا ہے، یہ اس کی بیک سائیڈ ہے، گھر وہی ہے۔ یہ ہے جناب، یہ اس کا دروازہ، اوپر بالکونی، اپنے دور کی بہت ہی عالی شان اور خوبصورت بالکونی، اور وہ گلی میں اس کا فرنٹ، یہ ہے اس کا فرنٹ، ٹھیک ہے جی۔ ابھی اندر بھی جاتے ہیں اور دکھاتے ہیں آپ کو یہ کمرے اس کے کیسے تھے، اس کی جو دہلیز، چوگاٹھیں، وہ کیسی تھیں۔ اچھا، پہلے آپ کو یہ ملبہ دکھا لوں۔ یہ جناب اس کے جو اینٹیں نکل رہی ہیں، یہ یہاں پہ جو ورکرز کام کر رہے ہیں، انہوں نے بتایا کہ بہت زیادہ ملبہ ہے اور اس کے ساتھ ساتھ یہ جو اینٹیں یہاں سے نکل رہی ہیں، یہ بہت ہی اچھی کوالٹی کی ہیں۔ آج کل ایسی اینٹیں جو ہے نا وہ نہیں بن رہی۔ تو میں تو پہلے اپنی ہر ویڈیو میں کہتا ہوں کہ جناب، اس دور میں جو کام ہوتا تھا وہ بہت دیرپا تھا۔ اچھا، یہ ایک اینٹ ہے جی، اس کے اوپر لکھا ہے جی BA۔ ہاں، یہ کلیئر ہو گیا، BA۔ یہ جی بھٹہ، جہاں سے اینٹیں آئی تھیں، یا اس مالک کا نام ہے یا جس نے یہ اینٹیں بنوائیں۔ اچھا، ایک یہ اینٹ یہ ہے، یہ دیکھیں جناب کیسی گولائی میں اینٹ بنی ہوئی ہے، واہ جی واہ۔ یہ لگتا ہے کہ یہ بھٹے میں سے ہی ایسی اینٹ گولائی والی بنوائی گئی ہے۔ ہر طرف بکھرا ملبہ اور لگے مزدور۔ مزدوروں کو تو خیر اپنی مزدوری سے غرض ہے، لیکن یہ جو ابھی آپ دیکھ سکتے ہیں کہ جگہ جگہ اس کی بکھری ہوئی اینٹیں اور یہاں پر جو دیواریں اب ختم ہو چکی ہیں، یہ آہستہ آہستہ نئی نسل کو بالکل ایسے ہی ہوگا کہ جیسے یہاں پہ کچھ بھی نہیں تھا۔ اس ویڈیو بنانے کا مقصد بھی یہی ہے کہ اس کو جو کھنڈرات کو کیمرے کی آنکھ میں محفوظ کر لیں۔ اچھا، یہاں انٹرسٹنگ چیز آپ کو میں یہ بتاؤں کہ میں نے کچھ عرصہ پہلے جب یہ عمارت ٹھیک تھی تو ایک حصہ اس کا، سوری، ٹھیک تھا اور ایک جو ہے نا وہ ڈیمالش کر دیا گیا تھا، تو ایک حصے کی اصل حالت میں میں نے ویڈیو بنائی ہوئی ہے، جیسا کہ وہ بھی آپ کیمرے کی آنکھ میں جو ہے نا اس کا سکرین شاٹ دیکھ رہے ہیں۔ یہ جناب آ گیا اس کا دروازہ، اندر والا دروازہ، اور یہاں پر لگے ہیں مزدور جو کہ اس کو ڈیمالش کر رہے ہیں اور کہہ رہے ہیں کہ اتنی مضبوطی سے چنائی کی گئی ہے کہ ہم سے ٹوٹ نہیں رہی۔ یہ اینٹیں جو ہے نا، یہ توڑنا بہت مشکل کام ہے۔ اور یہاں پر آپ دیکھیں اندر، یہ چھتیں، لینٹر والی چھتیں ہیں اس کی، اس کے اندر انہوں نے پتھر لگایا ہوا ہے، بعد میں جو لگا ہوا ہے، ٹھیک ہے نا۔ یہ ٹائل لگی ہوئی ہے سیرامکس کی اس کے اندر، تاکہ جو فیملی رہتی تھی اس نے اس گھر کو بہت سنبھال کے رکھا ہوا تھا۔ یہ آپ دیکھیں، یہ پھر ظاہری بات ہے ایسی جگہ ڈیفینیٹلی سیل ہوتی جاتی ہیں، اور پھر جب جو آخری اینڈ یوزر ہوتا ہے وہ اگر اس کو یہاں کوئی پلان ہو کہ یہاں پہ کچھ کمرشل یا کوئی گھریلو بلڈنگ بنائی جا سکتی ہے تو وہ بنا لیتے ہیں۔ یہ دیکھیں کیا خوبصورت شائننگ والے دروازے اور اندر جو ہے نا وہ سیرامکس لگی ہیں جو اس فیملی نے بڑے اچھے طریقے سے رہنے کے لیے بنایا ہوا تھا۔ اب یہاں یہ جو اس کا ڈرائنگ روم، اس کے دروازے، خوبصورت فرش۔ دوستو، آہستہ آہستہ جیہڑی 47 دیاں یاداں نیں، اوہ وی ختم ہونا شروع ہو گئیاں نیں۔ آہستہ آہستہ جیہڑا بزرگاں نے اس دور چ شاہکار بنایا سی، خوبصورت کم کیتا سی، خوبصورت تعمیرات کیتیاں اپنی جمع پونجی دے نال، اوہ ہن آہستہ آہستہ ختم ہوندیاں جا رہیاں نیں۔ ایہہ دیکھو، موٹیاں دیواراں اور اوہناں دے وچ موٹیاں موٹیاں اٹاں دی چنائی۔ ایہہ چھوٹی it والا گھر نہیں ہیگا، ایہہ ہیگا اے موٹی جیہڑی کہ انگریز دور دی it ہیگی اے۔ مزدوراں نوں میں پچھیا، اوہناں کہیا جی کہ اینا زیادہ ملبہ نکل رہیا کہ کیونکہ دیواراں ہیگیاں نیں چوڑیاں اور سانوں تقریباً 1 مہینے توں اتے ہو گیا اور اسیں ہالے تک ایہہ ادھا گھر وی نہیں ڈھا سکے، صرف فرنٹ دا کچھ حصہ ڈھا سکے آں۔ تے ایہہ دیکھو جیہڑا ایہدا گلی دے وچ دوسری سائیڈ والا حصہ اے، ایہہ جناب ایہہ تہانوں دکھا رہیا، ایہہ اج وی اپنی اوہی اوریجنل حالت چ موجود اے، لیکن آہستہ آہستہ سارا جیہڑا نا ایہہ ختم کر کے تے شاید فیر جیہڑا نا ایتھے کوئی نویں بلڈنگ عنقریب بن جائے۔ تے ایہہ فیر جیہڑے چبارے نیں، جیہڑے روشن دان نیں یا جیہڑی خوبصورت ایتھے تعمیرات ہوئیاں نیں، ایہہ فیر ماضی دا حصہ بن جائے گا۔ ایہہ فیر اس طرح ہی کہیا جائے گا، اج توں کوئی 15-20 سال بعد جیہڑے بچے نیں اوہ کل نوں جوان ہون گے تے اوہناں نوں فیر دسن گے محلے والے کہ جی ایس جگہ تے بہت ہی اک پرانا اور خوبصورت اچا چبارا ہوندا سی۔ لیکن اوہ بچے کہن گے، "اچھا، اوہ کتھے گیا گھر؟ اوہ کیوں ڈھا دتا گیا؟ اوہ کیہدا سی؟" لیکن ایہہ سارے اوہ سوال ہون گے جنہاں دا جواب اوہناں بچیاں نوں شاید کوئی نہ دے سکے۔ کیونکہ اگر ایہہ فیملی جیہڑی ڈھا رہی اے، ظاہری بات اے اوہ کوئی غلط کم اس لئی نہیں کر رہی کہ اوہناں دی ملکیت اے۔ کی کیتا جا سکدا اے؟ ایہنوں کوئی میوزیم تھوڑی بنان گے۔ تے پرسنل پراپرٹی جیہڑی اے، تے لیکن خیر، ایہہ یاداں جیہڑیاں نا، اوہ ہن آہستہ آہستہ ختم ہوندیاں جا رہیاں نیں۔ نال نال ویڈیو ویکھو دوستو، تے نال نال چینل نوں سبسکرائب کرو۔ تہاڈی سبسکرپشن، تہاڈے سبسکرائب کرن دی مینوں بہت ضرورت اے، ٹھیک اے نا؟ تے کمنٹ کر کے دسیا کرو، تہاڈے اج کل کمنٹ کرن دی تعداد جیہڑی نا اوہ گھٹدی جا رہی اے، ٹھیک اے نا؟ فیر میں تہاڈے واسطے ودھیا ودھیا ویڈیو بنانا واں۔ ایہہ جناب دیکھو تسی، جیہڑا کہ ایہہ میں گلی دے چ آ کے تہانوں ویو دکھا رہیا، کڈا خوبصورت فن تعمیر جیہڑا اس دور چ بنایا گیا، جدوں لوکاں دے کچے مکان ہوندے سن تے اودوں اگر اس طرح دا کوئی پکا مکان بندا سی تے ایہدا مطلب اے کہ اوہ بہت ہی رئیس لوک نیں۔ ٹھیک جی۔ دوستو، پتہ نہیں کنی فیملیاں ایتھے رہ چکیاں نیں۔ تے میں ہمیشہ ایہہ سوچنا واں، جدوں میں کوئی ایساں دی پرانی عمارت دیکھنا، کہ جدوں ایہہ عمارت بندی ہوئے گی، ایہدے چھت تے جان واسطے گوواں لگدیاں ہون گیاں، گوواں بنھدے ہون گے مستری، راج مستری، اوہناں پتہ نہیں کنی دیہاڑی لئی ہوئے گی، کنے پیسے اوہ اک دن دے یا ٹھیکے تے کم کیتا ہوئے گا یا صرف روٹی تے ہی کم کیتا ہوئے گا۔ تے اج جناب جیہڑا مزدوری اے اوہ بہت زیادہ اے اور جیہڑا فن تعمیر اے اوہ گھٹدا جا رہیا۔ جیہڑی ہیگی اے دیرپا نہیں زیادہ بلڈنگاں ہوندیاں۔ تسی پرانیاں بلڈنگاں ویکھو، اوہناں چ حسن زیادہ اے، نویں بھاویں جڈی مرضی قیمتی ہوئے، اوہ کھنڈر ہی لگدیاں نیں۔ تے اج ہن ایہہ پرانیاں بلڈنگاں نوں کھنڈر سمجھ کے تے صفحہ ہستی توں مٹایا جا رہیا، ختم کیتا جا رہیا۔ اور یقیناً ایتھے کل نوں کوئی نویں بلڈنگ بن جائے گی اور فیر آؤن والے وقتاں دے وچ ایہہ وی اک ماضی دا حصہ بن جائے گا۔ تسی اگر مینوں کوئی ہور وی ویڈیو ویکھنی ہوندیاں نیں تے ضرور دسیا کرو کمنٹ چ کر کے، کس کس قسم دیاں ویڈیو تہانوں زیادہ پسند نیں۔ انٹرویوز پسند نیں تہانوں، عمارتاں پسند نیں یا کی ہیگا، جو وی، ٹھیک اے جی۔ تے مینوں اج ایہہ گزردیاں پتہ چلیا کہ ایہہ جناب بلڈنگ جیہڑی اے ایہنوں وی ختم کیتا جا رہیا، تے میں نے فوری طور تے کوشش کیتی کہ ایہنوں میں کیمرے دی اکھ دے وچ محفوظ کر لاں تاکہ اک ایہہ وی یادگار دے طور دے اتے رہے کہ جی ایہہ عمارت پسرور شہر محلہ ککے زئیاں دے وچ پرانے دور دے وچ موجود سی، جیہڑی کہ ہن ختم ہو گئی اے، ڈھا دتی گئی اے اور ایتھے ٹرالیاں ملبہ لین واسطے لین دے وچ لگیاں نیں۔ ایہہ جے دوستو سارا کجھ۔ میں ہور وی ویڈیو پسرور دیاں بہت زیادہ بنائیاں نیں۔ تسی اگر دوسریاں ویڈیو وی دیکھنیاں نیں تے تسی یوٹیوب چ جا کے نا تے میڈیا ٹاپ پسرور، ایہہ لازمی لکھنا نال، میڈیا ٹاپ پسرور، تے تہانوں پسرور دیاں ویڈیو آ جان گیاں۔ میڈیا ٹاپ سیالکوٹ، سیالکوٹ دیاں ویڈیو آ جان گیاں۔ میڈیا ٹاپ فیصل آباد یا لائلپور، لائلپور دیاں ویڈیو آ جان گیاں۔ ٹھیک اے جی۔ تے ایسے طرح تسی میریاں ویڈیو جیہڑیاں نیں اوہ جیہڑے وی شہر دا ناں لکھو گے، میڈیا ٹاپ راولپنڈی، تے راولپنڈی تے ساریاں ویڈیو آ جان گیاں۔ تے کمنٹ کر کے ضرور دسیا کرو، ٹھیک اے، تہانوں ویڈیو کیسی لگی اے۔ ایہدے نال نال دوستاں نوں جنہاں نے ہلے تک سبسکرائب نہیں میرا چینل کیتا، اوہناں کول سبسکرائب کروایا کرو۔ تے 1 لکھ سبسکرائبر ہون والا اے اور ایہہ میری کوشش اے کہ تسی جلدی جلدی اوہنوں سبسکرائب کرو تاکہ اوہ 1 لکھ پورا ہوئے تے اوہدے نال نال فیر جناب اسی جیہڑا تن دا حصہ اے اوہنوں عبور کریے، ٹھیک اے جی۔ تے جناب دوستو، ایہہ سی اج دی ویڈیو جیہدے وچ تہانوں میں اک دردناک مکان دکھایا جیہڑا کہ ہن اپنے آخری ساہواں لے رہیا، کسے وقت وی اوہدی مکمل جان نکل جائے گی اور ایہہ فیر جیہڑا مکان اے، ایہہ ایتھے نویں کوئی نہ کوئی بلڈنگ بن جائے گی۔ ایہدا مالک جیہڑا جو وی ایتھے مرضی تعمیر کرنا چاہے، اوہدی مرضی۔ تے اک نویں ویڈیو نال فیر تہاڈی خدمت چ حاضر ہوواں گا۔ اورنگزیب نوں اجازت دیو، رب راکھا۔